كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. حمد و ثنا کبریائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی بڑھائی صرف اور صرف اللہ رب العالمین کی ذات بابرکت واسطے. درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء خیر الولا صدر المولا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے. صاحبو ساتھیو ساڈے تے اللہ دا بڑا ہی احسان ہے کہ اللہ نے ساڈیاں زندگیاں اندر دوبارہ رمضان المبارک لے آندا ہے. یعنی کہ رمضان المبارک آن تو مراد ہے کہ اللہ نے سانو پھر مہلت دے دیتی ہے کہ اسی اپنے گناہاں دی معافی منگ لئیے, اللہ دا قرب حاصل کر لئیے, تقوی دی کفیت تو دوچار ہو جائیے, اللہ نو راضی کر لئیے. انہیں ساڈے تے آ کہ اسی اس موقع تو کتنا فائدہ اٹھاندے ہاں, اس وقت نو کتنا غنیمت جانتے ہیں کہ بس ایویں روایتی رمضان آیا اور زندگیاں تو چلا گیا, نہ وقت کی اہمیت دے دی نہ لمحے کی اہمیت. میرے بھائی میرے برادر اے زندگی گنی چنی زندگی ہے, اینو سمجھ لے ایویں نہ اپنا اے رمضان نو ضائع کر دیں. کبھی سوچیا کر جدوں رمضان آئے تے ایویں سوچیا کر کہ ساڈا زندگی دا ایک سال اور گھٹ گیا ہے. سانو زندگی چو اگر اللہ نے کسی نو 60 سال زندگی عطا کی ہے تو سمجھ لے کہ مینوں ایک سال اور کم ہو گیا ہے. اگر احساس پیدا ہو جائے اور بھی احساس پیدا کرے اگر کہ اگلے سال پتہ نہیں میں تندرست رہا یا نہ رہا, صحت مند رہا یا نہ رہا, اتنی طاقت ہوئے یا نہ ہوئے, ایسے نہیں غنیمت جانتے ہوئے اور پتہ نہیں پھر اللہ سانو موقع میسر کرے یا نہ کرے. اگر دوبارہ مل جائے نا تو وہ رحمت ہے نا, وہ فضل ہے کہ اللہ سانو بار بار موقع فراہم کرتا رہے. لیکن میرے بھائی میرے برادر جس طرح انسان کو اپنا آخری دن کیڑا دن آخری دن یعنی کہ آج کا دن انسان کو سمجھنا چاہیے کہ میرا آخری جب ہے کوئی لمحہ ہوئے. اتنے مجھے گل یاد آئی بھگوان پورے ساڈا ایک دوست سی وہ اپنی فیکٹری میرے بھائی پچھلے رمضان اندر انہیں روزہ رکھیا اور گھر والوں نے کہا کہ مجھے 10 بجے اٹھا دے. کی کرنا 10 بجے میری بیٹی اٹھان گئی تے ویکھیا حاجی صاحب اس دنیا تے موجود جس مسجد کے اندر انہیں فجر کی نماز ادا کی تھی اسی مسجد اندر اصل وقت روزہ نماز جنازہ ہوئی.
کہ آج اثر اگر میرا جنازہ ہے سے مسجد اندر میرے بھائی میرے برادر ایدہ بھرپور فائدہ حاصل کر لئیے اور رمضان دے مقصد نو سمجھ لئیے کہ رمضان ساڑھے کو چاہ کی رہے ہے سانو بنانا کی چاہتا ہے جیڑی میں آج پڑھی اور دے اندر تیرے تے میرے خالق و مالک نے دسے ہے فرمایا یا ایوہ الذین آمنو نانا درخت لگ جاتے ہوتے ہیں حضرت ابراہیم علیہ السلام جنہوں میرے آقا میں راج کے گئے نا تے کیا تھلے آ لگے تے کیا اپنی امت نو کہنا کہ جنت چٹیل میدان ہے تے دے اندر کوئی اپنا میدانی علاقہ نہ رہ جائے کوئی کر کے آیا ہے فرمایا کی کر کے آن فرمایا کہ بادشاہ بنا کے آیا ہے اور کادے باغ بنانے فرمایا تو آٹی امت کے لیے کوئی سبحان اللہ کہ اللہ جنت دے اندر ایک درخت لگا دیں گے ان دے ایدیوں پڑی جتے اللہ اپنے لاڑلے بلا رہے ہیں یا ایو الذین آمنو اے میرے ایمان والے ہو اے میرے ہو جتے اللہ بڑے پیارے انداز نال بلا رہے ہیں اللہ فرماندے نے آمنو اے تسی میرے تے میں تواڈا اے تسی میرے تے میں تواڈا اللہ جی دے پیار نال کہنا کی چاہندے ہو اللہ جی گل کی سمجھانا چاہندے ہو فرمایا کتب علیکم الصیام کی کہنا چاہنا فرمایا تو آگے تے روزے فرض کر دیتے گئے نے کاتبہ تو کتب ہے لکھ دیتے نے یعنی کہ اللہ نے پکے محفوظ کر لے لے کتب علیکم الصیام سونے تو آگے تے روزے فرض کر دیتے گئے نے تے اے نہیں سمجھنا ساڑھے تے ہی فرض کر دیتے نے کما کتب علی الذین من قبلکم اللہ نے اصل کے روزے نال پیار بڑھا روزے والی عبادت نال پیار بڑھا اللہ نے ایسا نے بڑے انداز نہ کیا نا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم اے تواڈے تے وی تے تواڈے تو پہلے لوگاں تے وی میں روزے فرض کر دیتے نے اللہ دی فرض کیوں کیتے تھے فرمایا لعلکم تتقون اوے تانوں میں تقوی والا بھیجنا چاہنا تانوں میں اللہ کو ڈرنے والا بھیجنا چاہنا میرا دل کردا ہے تسی تقوی والے بن جاؤ اٹھنا بیٹھنا سونا تے جاگنا کوئی عبادت ہوئے کوئی معاملات ہوئے تیرا کوئی لین دین ہوئے تیری کوئی تجارت ہوئے تیری کوئی عبادت ہوئے ساری جناب اللہ کو ڈرتے آنی چاہیے کہ میرے بھائی میرے برادر اگر اسی جیڑا رمضان دا مطلب بھی سمجھ لئیے کہ اسی روزے رکھن دا مطلب بھی سمجھ لواں گے رمضان اسلامی جیڑا مہینہ ہے تے اسلامی کیلنڈر دے مطابق نواں مہینہ تے دا رمضان تو رمضان نکلتا ہے رمضان دا مطلب شدید گرمی دے اے شدید گرمی دا کیوں رکھیا گیا میرے بھائی میرے برادر اسلامی مہینے دے اندر عرب لوگاں دے اندر جدو رمضان آیا تھی ادو شدید گرمی پہ رہی تھی انہوں نے دن نسبت دے نال ایدہ نام رمضان رکھیا پھر ایک اور مطلب بند ہے رمضان دا مطلب بند ہے ثبوت کیا جاندہ ہے اینو پوڈر کیا جاندہ ہے پوڈر کی
کیا جاتا ہے کوئی دو پتھراں دے درمیان کسی چیز نو پیس لیا جائے کسی چیز نو رگڑ لیا جائے اینا پوڈر بن جائے اینا ثبوت بن جائے منو رمضان کیا جاتا ہے اللہ تینوں سے منو نرم کرنا چاہتے ہیں اللہ تینوں سے منو عاجز کرنا چاہتے ہیں اللہ تینوں سے منو انکساری دیکھنا چاہتے ہیں اللہ تیرا تے میرا تکبر توڑنا چاہتے ہیں اور میرے بھائی میرے برادر اللہ تیری تے میری انانو پیسنا چاہتے ہیں ایدہ پوڈر بنانا چاہتے ہیں تیری تے میری جیڑی ہے ان میں انج کر دیتا ہے میں ایسا کر دیتا ہے میں وہ ہو گیا میرے اگے ساری انسانیت نیت پہ گئی ہے اللہ انہوں رگڑنا چاہتے ہیں ایدہ پوڈر بنانا چاہتے ہیں اگر تینوں تے منو سمجھ آ مطلب ہی سمجھ آ جائے کہ اسی تقوی اختیار کر لئیے تیسرا مطلب رمضادہ جیڑا اج کل فرائی چکن کرتے ہیں کسی کو اتنو ایک تیل اندر گرایا جائے کہ اندروں تک گل جائے اندروں تک فرائی ہو جائے کہ روزہ مزہ کیا جاندہ ہے اللہ تیرے میرے دل دے تکبر نکالنا چاہ رہے ہیں تینوں عاجزی پیدا کرنا چاہ رہے ہیں میرے بھائی جدو تیری تے میری عاجزی پیدا ہو گئی تے پھر سمجھ لئی یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون میرے بھائی ایک اور گل سمجھاتا جاواں اے تقوی کوئی مصنوعی چیز کا نام نہیں اسی جناب تو حاجی بندے پھریے تو نمازی بندے پھریے اے تقوی کوئی مصنوعی چیز کا نام نہیں دے تقوی کوئی اچھا لباس پہنے کا نام نہیں دے تقوی کوئی اور لوگ کا نام نہیں دے میرے بھائی میرے برادر ایسے گلوں دھیان نہ سمجھ کے چلا جائیں میرے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ انسانہ تقوی کی نام ہے میرے آقا دے کے صحابہ نے میرے آقا انگلی دا اشارہ کر دینے میرے آقا فرما دینے آمنا ایک دل والی اشارہ کرنے میں اوے لوگوں تقوی دل دی کبیت کا نام ہے تقوی دل دے دو چار ہم کا نام ہے تقوی اللہ کا قربہ سکرم کا نام ہے تقوی دے دل اندر عاجزی پیدا ہو جائے تو آدھے دل اندر انکساری پیدا ہو جائے میرے بھائی میرے برادر اگر تیرے تے میرے دل اندر ایسے رمضان اندر عاجزی پیدا گئی تکبر نہ لیا سمجھ لئی تو تے میں رمضان دے روزیاں کا مقصد حل کر لیا پہلا رمضان دا روزیاں کا مقصد کی ہے کہ ساڈے اندر کی پیدا ہو جائے سارے بولو کی پیدا ہو جائے تقوی پیدا ہو گیا کہ لڑائیاں سارے بولو لڑائیاں امن گھر اندر باہر اندر محلے اندر سارے بڑے امن نہ چلتے پھرتے ہیں تو میرے بھائی میرے برادر دوسرا مفہوم تقوی کا بچنا حفاظت کرنا بھائی کیوے کو بچنا اللہ بھائی گناہاں کو بچنا گناہاں کو بچ کے دن نیکیاں دن بات لگا دینے بھائی دوسرا مطلب حفاظت کرنا کیویں حفاظت کرنا اپنے جسم دی حفاظت کرنا زبان دی حفاظت کرنا
اپنے ہاتھوں کی حفاظت کرنا، اپنے اکھاں کی حفاظت کرنا، ہویا کہ پورے جسم کی اگر حفاظت کی جائے نو تقویٰ کیا جاتا ہے، تے تقویٰ جنوں تیرے میرے اندر آ جائے گا، اسی انسانیت دے اعلیٰ ترین شعور تے پہنچ جاواں گے، جدوں تو تے میں اعلیٰ ترین شعوری کیفیت پیدا کر لواں گے، پھر سانو شیطان تو بچنا آسان ہو جائے گا۔ شیطان ساڈے اندر رمضان تو بعد بھی حملہ نہیں کر پائے گا، رمضان دے اسی میرے نہیں آؤں گے۔ میرے بھائی میرے برادر، اگر ساڈے اندر تقویٰ والا رمضان آ گیا، حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ لوگوں میں خواب دیکھنا، تے خواب اندر ایک بندے دی شہادت ہو گئی تے ایک بندے دی شہادت نہ ہوئی، لیکن اے دونوں بندیاں نے کٹھائی ایمان دے اندر کٹھے ہی مسلمان یہ ہوئے نا، سارے بولو کٹھے ہی، اے بھی سمجھن والی کٹھے ہی مسلمان ہوئے نے، لیکن ایک جیڑا سال پہلے شہادت دی جیڑا باقیہ گولو چلے جانا ہے، دوسرا جیڑا اپنی جیڑا موت فوت ہو جاتا ہے، کبھی موت فوت ہو جاتا ہے۔ میرے بھائی میرے برادر، دوسرا کبھی موت والا سال بعد فوت ہوتا ہے، تے آقا فرماندے ہیں کہ میں آقا کو گیا، میں دسیا تیرا کبھی موت والا بندہ فوت ہویا ہے، انہوں میں پہلے جنت اندر جاندہ دیکھ رہا، تے جیڑا شہادت دی موت جیڑا گیا ہے، شہادت پا کے گیا ہے، انہوں میں بعد اندر دیکھ رہا ہوا، میں حیران ہو گیا، پریشان ہو گیا۔ آقا فرماندے نے دی زندگی اندر بعد اندر رمضان دے روزے آئے، انہیں رمضان دے روزے رکھے، اللہ نے انہوں نے تو زیادہ افضل بنا دیتا ہے۔ لیکن کیڑے روزے؟ تقوی والے۔ کیڑے روزے؟ جے تقوی والے نہ ہوئے تے کل قیامت دا دن ہوئے گا، تیری تے میری رمضان دے زندگی بدلی نہ ہوئے گی، اتنا عمال کھل جائے گا۔ اللہ فرمان گے اے بندے نے کتنے روزے رکھے نے؟ اللہ جی 40 سال رکھے نے۔ فرمایا ضائع کرتے ہو، کی کرتے ہو؟ ضائع کرتے ہو۔ اللہ جی نے جڑا 35 سال روزے رکھے نے، فرمایا ضائع کر دیو۔ اللہ جی 25 سال روزے، فرمایا ضائع کر دیو۔ انہیں تے رمضان دے آن دا مقصد ہی نہیں سمجھیا، انہیں تے گناہ چھٹی کوئی نہیں، انہیں اندر جنت دا لالچ آیا کوئی نہیں، انہیں گناہ کی تمنا کی تھی کوئی نہیں، انہیں بڑھت کی آگ تو ڈریا کوئی نہیں، ایدہ دل تاغر تو صاف ہویا کوئی نہیں، اے متقی نہیں بنیا، پرہیزگار نہیں بنیا، انہیں تے مقصد ہی نہیں سمجھیا۔ میرے بھائی میرے برادر، اگر رمضان دے روزے پورے نہ کیتے، جیڑا مقصد پورا نہ کیتا، پھر سمجھ لئی تیری تے میری زندگی برباد ہو جائے گی۔ اگر مقصد پورے نہ کیتے، جان بوجھ کے چھڑ دیتا نہ روزہ، تواڈے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اگر اسلامی ریاست ہوئے، ایک اندر امیر المومنین ہوئے، انہوں دسیا جائے کہ جناب نے ایک روزہ جان بوجھ کے چھڑ دیتا ہے، اور چوک اندر کھڑا کر دے،
तेरी गर्दन उड़ा के रख दे, तेनू जीन का दुनिया से कोई फायदा नहीं, एदा हक ही कोई नहीं क्या दुनिया पे जी सके। मेरे भाई मेरे बना दे अज जन्नत वाला रोजा रख लइए, अज सही मुसलमाना वाला रोजा रख लइए। किलो सही मुसलमान रोजा होएगा, इन रमजान आया ते तेरा सिर भी सलामी हो जाए। की हो जाए? सिर भी की हो जाए? सलामी हो जाए, चेहरा भी सलामी करना ही ना पहले। 30 साल अपने रोजे गुजर चेहरा ही सलामी नहीं करना। अल्लाह की बस जाना होता है कि कौन नहीं लगती है। तो मेरे भाई मेरे बरादर सारे सलामी, चेहरा इस्लामी, जिसम इस्लामी, उठना बैठना इस्लामी, तो फिर रोजा की करेगा, फिर तेनू ते मैनू जन्नत अंदर ले जाएगा। रोजा कैसा रखना है? अल्लाह का कुरान, वमा उमिरू इल्ला लियअबुदुल्लाह मुखलिसीना लहुद्दीन। अल्लाह फरमाते हैं मैं तेनू इबादत दा हुक्म नहीं दिता मगर मुखलस हो के तेरी इखलास वाला। हर इबादत की पहली शर्त है कि इंसान मुखलस होना चाहिए, इस्लाम खालस होना चाहिए, ईमान खालस होना चाहिए, इबादत खालस होनी चाहिए। कि मेरे भाई मेरे बरादर रोजा भी खालस वास्ते होना चाहिए, अल्लाह वास्ते होना चाहिए। कोई शोहरत का तलबगार न होए, कि तरीफा का तलबगार न होए, कोई दिखावे का तलबगार न होए। लोकी मनु तवाब आकन, लोकी मनु रोजेदार आकन, लोकी मनु सियाम वाला आकन, लोकी आकन यार कितना सवाब इकट्ठा करता है, बड़ा मुत्तकी इंसान है, ज़्यादा जागत वाला है। कोई दीनदारी का इजहार सीमा करने वाले होइए, बल्कि कैसे होइए? अस्सौली वाना अजज़िबी, अल्लाह फरमाते हैं रोजा मेरे वास्ते आ, तेरा घर भी मैं आप ही अता कर देवांगा। मेरे भाई सोचिया ते जा सकता है अल्लाह जी नमाज का अजर कौन अता करता है, ज़कात का अजर कौन अता करता है, जनाबात का अजर कौन अता करता है, अल्लाह जहाद करता है, एदा अजर कौन अता करता है? खुदी को भी अल्लाह ही अता करते हैं। अल्लाह ने ओदा जेड़ा सवाब तेरा तय्युन कर दिता है कि नमाज का इतना सवाब है, ज़कात का इतना सवाब है, बदता बदता 700 तक चले जाता है। लेकिन रोजे का इतना सवाब है कि मेरे आका फरमाते हैं कल क़यामत नूं जदों रोजे का सवाब सामने आएगा, बंदा कहेगा मैं सारा साल ही रोजे रखता रहता। मेरे भाई मेरे बराबर रोजा शाउरी रखना, आला दर्जे का रखना, पूरी नीयत करके रखना, अखलास वाली नीयत करके रखना। यदि क्वालिटी नहीं घटानी, यदि अंदर कोई खलल ना आ जाए कि जनाब जेड़ा मैनू कोई और भी देख लवे, कोई ऐसी बात ना आ जाए, पूरा शौरी तौर पे रोजाना रोजा रखना ऐसी ते हो सकता है रमजान की इब्तिदा अंदर सारा तकवा बड़ा ज्यादा होए, होली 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 कटता जाए, इनू कटन नहीं देना। नीयत करनी अल्लाह जी मैं तुहाडे वास्ते ही रोजा रखना वा, तुहाडे वास्ते ही सारा कुछ मैं करना वा। रोजे की क्वालिटी कटनी चाहिए, पूरा बड़े ध्यान का रोजा रखना, पूरा यानी कि यकीन, बल्कि ऐसा रोजा रखना कि
بندہ بار بار اپنے آپ کو بتاتا ہے. گھنٹے بعد سوچو یار اج میں کی کیتا؟ گھنٹہ ضائع تو نہیں ہو گیا؟ لمحہ ضائع تو نہیں ہو گیا میرا؟ کیونکہ رمضان دیا بڑی سعادت والی گھڑیاں جا رہی ہیں. پھر ایک اور گل یاد رکھنا کہ روزہ جہاں رکھنا ہے نا وہ یہ سوچنا سی اللہ واسطے اسی روزہ رکھنے ہیں کہ بعد بچیا گیا کیونکہ وہ یار اج پیاس کہنے نہیں کہنا چاہیے. اگر خدا بھی نہ کہہ رہے نہیں کہنا چاہیے. یار اج روزہ بڑا لگ رہا ہے نہیں کہنا چاہیے. اج تو روزے نے تھکاوٹ ہی کر نہیں کہنا چاہیے. روزہ کا دیاس سمجھنے والی بات. روزہ کا دیاس بھوکے کا دیاس رہنے پیاسے کا دیاس رہنے اپنے آپ کو گناہوں کو بچائیے کا دیاس اللہ جلو سب کچھ روزہ اللہ واسطے ہے. اسی کہہ دیتا یار پیاس ہے بڑی لگ رہی ہے کہ شکایت لا رہی اپنے رب کی رات ہے کہ یار دیکھو یہو جہاں ساڈا معذرت لب ہے کہ انہیں سارے سے روزے ایسے فرد کیتے ہیں ایسی عبادت دیتی ہے کہ جناب سانو پیاس لگن دی اسی پانی گلا ہو گیا شکوا ہو گیا. گلا شکوا شکایت کرنیاں تو بچے روزہ لگ رہا تو بار بار بولنا کوئی 5 منٹ لائے گئے 2 منٹ لائے کسی بار بار گھڑی میرے بھائی گھڑی نہیں ویکنا بلکہ ہاتھ اٹھا لینے اللہ کی جنت چاہیے. کی چاہیے اللہ جی دے فضلے جنت چاہیے. اللہ کوئی شکوا نہیں ربا کوئی شکایت نہیں. اللہ کی پر جنت عطا کر دے سارے روزے کا مقصد ہو جائے گا. میرے بھائی نہ چوری روزہ رکھنا کہ بندہ صبر کرتا رہے. کوئی جا کے بھی بند کر دے پھر بھی صبر کرنا. کوئی مار دے پھر بھی صبر کرنا. کوئی لڑائی کر دے پھر بھی صبر کرنا. کوئی جھگڑا کر دے پھر بھی صبر کرنا. کوئی کچھ کہہ دے پھر بھی صبر کرنا. ایک امام صاحب فرماتے نے ایک بندہ آ کے انہوں دستا ہے حضرت جی چگلی تہاڈی کر رہے ہیں. امام صاحب کھجوراں دا ٹوکرا دے دے نے وہ بندہ حیران رہ جاتا ہے. فرمایا حضرت جی تہاڈی مخالفت کر رہا ہے اور تمہوں برا کہہ رہا ہے. حضرت جی تمہوں مندا بول رہا ہے تسی اگر کھجوراں دا ٹوکرا دے رہے ہو. فرمایا میرا پیدا کر رہا ہے وہ میرے نیکیاں اضافہ کر رہا ہے. کی کر رہا ہے میری نیکیاں اضافہ کر رہا ہے. رمضان کا مقصد ہی نیکیاں رمضان کا مقصد ہی بندہ نیکیاں دیاں بلندیاں سے پہنچ جائے. اللہ نے ابھی تیری سیل لائی فرمایا ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے. مومنوں دے وچ گھاٹا تن کا فکر کری مولتا ماہ رمضان آیا رحمتاں دی جولدا. اور سحری ویلے کر لئیے روزے دیاں تیاریاں. رمضان کا لفظ بول کے بڑا مزہ آ رہا ہے حالانکہ گلا خراب ہے لیکن اتنا مزہ آ رہا ہے کہ لگتا ہے جن رب دیاں رحمتاں نازل ہو رہی ہیں پھر کرتا برکتاں نازل ہو رہی ہیں. انج لگتا ہے جیسے ایک سعادتاں والی گھڑیاں جا رہی ہیں. انج لگتا ہے اللہ نے رحمت تے فضل ساڈے اوتے کر دتا ہے. اللہ دی قسم بڑا ہی مزہ آ رہا ہے. اور پھر سحری ویلے کر لئیے روزے دیاں تیاریاں ستے رہنا جن
जिन्ना रब दे रसूल दा माए रमजान आया रहमतां दी झूलदा जन्नत सजाई हुना करन इंतजारियां अल्लाह अपनी वाली भी होती है अपनी कहते हैं अल्लाह कुरान सीखा कुर्सिया को अल्लाह बदतर करते सत्तर करते हैं जन्नत सजाई हुना करन इंतजारियां रोले तारा वास्ते ने ऐसा तैयारियां मेरे भाई अल्लाह रमजान की कदर करता है अल्लाह की कसम अल्लाह रमजान की कदर करता है अगर तू ही मैंने कर लिए तो अल्लाह जन्नत आके अदा कर दे अल्लाह की रमजान की कदर करता है अगर रमजान आया ही अल्लाह फरमाते ने फुतियत अबवाबुस समा रमजान के दरवाजे खोल के दे अल्लाह जी रमजान के दरवाजे तो खोले फरमाया रमजान आया मेहमान आया इस वास्ते मैं तेरा आसमान के दरवाजे खोल दिते ने अल्लाह ने रमजान दियां तैयारियां की हैं फरमाया फुतियत अबवाबुल जन्नत अल्लाह की जन्नत के दरवाजे क्यों खोले ने फरमाया रमजान आया रमजान की तैयारी हो रही है गुल्लिकत अबवाबुल जन्नत जन्नत के दरवाजे बंद ने अल्लाह जी क्यों फरमाया रमजान की तैयारी अंदर बंद ने मेरे भाई तू मैं की तैयारी की थी अल्लाह ने जो आसमाना के दरवाजे खोल दिते जन्नत के दरवाजे खोल दिते जन्नत के दरवाजे बंद करके दिते कि लोगों जहन्नम च मेरा छुट्टन से तुहानू दिल नहीं करता मेरा तो दिल करता मेरा बंदा जो खोज होए जन्नत ही चला जाए इस वास्ते दरवाजे खुल गए मेरा ते दिल करता बंदा तेरा फोन हो जाए तेरिया मेरिया सब मुलाकात हो जाए कि जन्नत के दरवाजे खुल दिते जान लेकिन मेरे भाई मेरे बराबर अल्लाह फरमाते ने फुतियत अबवाबुर रहमत और मैं रहमत के दरवाजे भी खोल दिते जिन्होंने जन्नत च वाकई जान का यकीन सी ना वाकई यकीन सी असी तो उंगलियां मारने रवायतन कोई मैं सदका करना रवायतन तुम नमाजा पढ़ते रवायतन दिलो तकवा इथों सारा कुछ करिए ना इथों करिए तो वाकई अल्लाह की कसम है साढ़े बड़े पाल देखो ना जो बंदे ने जाना ना या अय्युहन नफ्सुल मुतमा मैंने कहना मुझे पता थी मैं अपने राजी करके सारिया नमाजा सारा दुकान का हिसाब हो जिंदगी ना बदलियां तो रब ने तो रमजान की तैयारी की जिंदगी का बंदा काहदी तैयारी हम मेरे भाई अज मैं दावत देना तू भी तैयारी कर ले जेड़ा झूठ बोलता और झूठ छड़ दे समझ लवे रमजान की तैयारी हो गई भाई जेड़ा हेरा फेरी करता तो हेरा फेरी छड़ दे समझ लवे रमजान की तैयारी हो गई भाई जेड़ा शराब पीना और शराब को छड़ दे समझ ले रमजान की तैयारी हो गई जेड़ा सुन्नत की मुखालफत करता और मुखालफत छड़ दे समझो रमजान की तैयारी हो गई तेरी भी तैयारी हो गई रब ने भी तैयारी कर ली जो दोनों तैयारियां कठिया हो जाएगियां फिर मेरे भाई ने की करेगा फरमाते जन्नत पहुंचा दिता जाए जो गुनाह करेगा अल्लाह फरमाते ने नहीं लिखना अल्लाह जी बंदे ने गुनाह कर लिया लिखना कोई नहीं अल्लाह जी गुनाह वारद हो गया लिखना कोई नहीं अल्लाह फरमाते ने ठहर जाओ मैं रमजान की तैयारी अंदर एक और काम किया अल्लाह जी की कीता जे फरमाया है काम किया मैं बंदे का इंतजार पिया करना
بندے کا کی کرنا انتظار پیا کرنا نہیں آ جائے انہوں بھی نیکی بنا کے تے جنت اندر داخل کر دے کدی گناہ دی نیکی بن کے جنت سے داخل ہو سکتی ہے ساڈے رب دا ہی کہنا ہے نا کریے گناہ پھر کریے توبہ اللہ معاف کر دے کدی تیاری ہے رمضان کی تیاری اللہ فرماندے نے بدبخت انسان جڑا دیے روزے بھی نہیں آیا دیے روزے بھی نہیں آیا اللہ رمضان گزر گیا فرمایا پھر ایک نیکی لکھ دے ہو ایک گناہ لکھ دے ہو لیکن اس تو پہلے آ گیا اللہ فرماندے نے جنت عطا کر دے ہو تیریاں نیکیاں جنت سرٹیفکیٹ بنا دے ہو میرے بھائی میرے برادر میں دسنا چاہنا ساڈا رمضان کیسا ہونا چاہیے ابن مسعود رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کوئی لوگ ایسا رمضان ہونا چاہیے کہ جنہیں اندر زبان کی حفاظت ہوئے کہ میرے زبان رمضان اندر قید کر لیا کرو فرمایا کیویں قید کرنا چاہیے فرمایا دو جھگڑیاں کے درمیان قید کر لیا کرو حضرت اینو قید کیوں کرنا ہے فرمایا جویں ڈاکو کسی دے مال تے ڈاکا بندا ہے بھئی چور کسی دی چوری کردا مال دی اے محفوظ نہیں رہندے کہ جڑا جناب جڑا حاکم وقت کی کردا ہے اے چور نو جڑا جیل اندر بھیج دیندا ہے اے ڈاکو نو جیل اندر بھیج دیندا ہے تاکہ لوگ اے تو محفوظ ہو جان لوگوں کا مال ہے تو محفوظ ہو جائے انہوں بھی زبان جیل اندر کر دیا کرو تاکہ لوگوں کی عزتاں سے ڈاکے نہ پائے لوگوں دیاں چگلیاں نہ کرے لوگوں دیاں غیبتاں نہ کرے لوگوں تیرا تو محفوظ رہ جان اے چلیے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ اگر رضی اللہ تعالیٰ زبان تو کھچ رہے ہیں ایڈا جلیل القدر سے آدمی اپنی زبان کو سمجھا رہے ہیں اپنی زبان کو دس رہے ہیں انہی زبان تم نے نقصان نہیں پہنچانا میرے بھائی میں گلاں کیوں سمجھا رہے ہیں ابھی صبح تو لے کے شام تک کھانے تو پرہیز کر رہے ہیں پر جھوٹ بولن دو کسی دی عزت ڈاکا ڈالن دو اگر عزت جڑا لوکاں دی محفوظ نہ رہی تے پھر بھی سمجھ لئی ساڈے رمضان دا مقصد نہیں ہونا سب روزیاں دا خیال پاکستان اندر زبان دی حفاظت کرنا روزے اندر ضروری ہے اتنی حضرت ابو بکر آندے نے کہ مینوں سب تو زیادہ نقصان نہ پہنچا دئی مینوں سب تو زیادہ ذلیل نہ کر دئی مینوں سب تو زیادہ رسوا نہ کر دئی میرے بھائیو سچ فرماندے نے ایو زبان ہے جڑی لوکاں دی عزتاں تے ڈاکے پا دیندی ہے ایو زبان ہے جڑی جناب جیڑا چغلی تو محفوظ نہیں رہندی ایو زبان ہے میرے بھائی میرے برادر جڑے اپنے مرے بھائی دا گوشت روزے اندر بھی کھان تو بعد آتی گو گے ہو کی ہے کوئی تو انہوں کہ جناب ہے سیب کھا لو کھاؤ گے روزے اندر نہیں کھاؤ گے چگلی کر کے مرے بھائی دا گوشت کھائی جانے یہ تو ہوتا رہے گا میرے بھائی سیب کھانا روزہ ٹوٹ جائے تے چگلی کھانا کیویں روزہ نہ ٹوٹے سمجھ نہیں آ رہا گھر جا کے کلا بہ کے جناب جیڑا اندروں دروازہ بند کر کے سوچی ذرا ایویں جڑے میرے آقا نے فرمایا اے معاذ زبان دی کھیتی دی وجہ نال لوکی اکثر جہنم نو چلے جان گے حضرت معاذ آندے نے آقا کی زبان دی کھیتی دی وجہ نال فرمایا ہاں زبان دی کھیتی دی وجہ نال لوکی جہنم اندر چلے جان گے
آقا فرماندے نے سب تو زیادہ لوگ جہنمی ہونگے نہ جناب جیڑا کسے تے حقوق العباد کی وجہ نال ہونگے سب تو زیادہ جہنمی لوگ ہونگے زبان کی وجہ نال ہونگے سب تو زیادہ جہنم اندر جان گیاں عورتاں جان گیاں میرے بھائی میرے برادر رمضان دا مقصد سمجھ لے اپنی آگتی بھی حفاظت کر لئی اپنی زبان دی بھی حفاظت کر لئی اپنے کناں دی بھی حفاظت کر لئی کناں دی حفاظت کیویں کی جا سکتی ہے حضرت جی نہ گانے سنے جان نہ کسی دی برائی سنی جائے اگر کوئی کبھی برائی کرنے واسطے انہوں پہلے روک دیتا جائے اوے میں کسی دی برائی نہیں سناں گا میں رو دیتا رہا اللہ نے انہوں کسی دی برائی سنن کو بھی منع فرمایا میرے بھائی میرے برادر رمضان تو بعد اگر رمضان دا مقصد سمجھ لیا جائے پھر امن پیدا ہو جائے زندگیاں دے اندر سکون پیدا ہو جائے آخری بات رمضان دے مقصد دے حوالے نال کوئی بھی گناہ کر لگے کیوں چیا کر میرا رب منو ویکھدا پھر نہیں گناہ کرنا کی سوچیا کر سانو رب ویکھدا پیا کہ نہیں تے جدوں اسی سوچ رہے ہیں نا تے پھر کبھی بھی کوئی چیز نہیں ہوگی کیونکہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی مدینے تو باہر جانے نے مدینے تو باہر جا کے دیکھتے ہیں کہ چرواہا جڑا دھوپے پیاز بکریاں چراندا ہے انہوں کہندے نے جناب آؤ اج ساڈے نال کھانا کھا لو حضرت عبداللہ بن عمر کی کہندے نے چرواہے نوں پوائنٹ لگی کہندے یار چرواہا تو شریعت سے دستا نہیں اپنے نال رمضان کا مقصد اپنے نال تو میرے بھائی میرے برادر کوئی ملازم ہوئے کوئی چھوٹا ہوئے کوئی بڑا ہوئے اے نہ سوچیا کر ایسے لائق نہیں میرے نال بہ کے کھا سکے صحابیاں دا کردار نہیں صحابی چرواہے نو کہندے نے آؤ ذرا میرے نال بہ کے کھا لو چرواہے کا جواب دیے حضرت جی میں روزے دار حضرت جی میں روزے دار فرمایا اتنی دھوپ پہ رہی ہے اتنی سخت گرمی پہ رہی ہے تو جناب بکریاں چرائیاں جا رہی نے روزہ رکھیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں زمانہ اتنی سخت گرمی چ روزہ کیویں رکھیا ہے فرمایا دو بکریاں دے دے دو بکریاں منوں دے دے تینوں پیسے بھی ادا کر دینا تے جناب دے وچوں گوشت بھی تینوں دے دینا تو مالکاں نوں جا کے کہہ دئی بھیڑیا کھا گیا مالک نوں کی پتہ لگنا میرے بھائی میرے برادر چرواہا نالے پرواہ ہوئی جا رہے ہیں نالے کہہ رہے اللہ پہ آویندا میرے بھائی نالے دور جائی جا رہے ہیں حضرت عبداللہ بن عمر کہتے ہیں انہوں نے درشک لگ پیا اللہ کتنا نیک انسان بنا دیتا ہے فرماندے میں کول گیا میں پوچھیا یار اتنی گرمی چ روزہ کیویں اتنی گرمی چ روزہ کیویں رکھے آئی تے کہندا یار میں روزہ رکھیا گرمی جب محسوس نہیں ہو رہا فرمایا کہ میں نہیں
گرمی سوچنا تے مینوں اے گرمی تھوڑا لگنا شروع ہو جاتی ہے جدوں جنت دی گرمی سوچنا تے گرمی مینوں تھوڑی لگنا شروع ہو جاتی ہے میرے بھائی میرے برادر اگر صحیح مقصد سمجھ کے رمضان کے روزے رکھ لے میرے کو اگر صحیح سمجھ کے رمضان کے روزے رکھ لے اگر جناب رمضان کو پورا پا لیا کل قیامت کا دن ہوئے گا تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان بندہ کم دا ہوئے گا پتہ نہیں میرے نال کی ہونے والا ہے جتنے نبی بھی کرتے ہوں گے ربی نفسی کہندے ہوں گے ہر بندہ گھبراہٹ کے اندر ہوئے گا ان صورت بکرا آ جائے گی کہ آگے رب نہ جھگڑنا شروع ہو جائے گی تو میرے بھائی میرے برادر جھگڑنا شروع ہو جائے گی لڑنا شروع ہو جائے گی اللہ جی اے منو قرآن پڑھتا رہا بلکہ حدیث اندر دے الفاظ نے الفیعانو والقرآن یشفان الحق یوم القیامہ ایک روزے قیام آ جائے گا اللہ جی نے روزے رکھے میں جنم اندر جان نہیں دے گا جتے ہر چیز تھر تھر کام دی ہوئے گی اور ایک پاسے رمضان ہوئے گا تو ایک پاسے قرآن ہوئے گا اور دونوں ہوں گے پھر کی کریں گے جنت کے اندر لے جائیں گے حشر دا دن سخت دل گھبرانا بین بھائی دوستانے کام نہیں آنا میرے بھائی دی تشریح جڑا ہے ساڈے بزرگاں نے ان کھچی ہے حشر دا دن سخت دل گھبرانا بین بھائی دوستانے کام نہیں آنا روزے تے قرآن آوے جاوے جند گولدا ماہ رمضان آوے رحمتاں دی لولدا روزے تے قرآن آکے بندے گھبرائی نا یہ روزہ کی کہے گا روزہ تے قرآن آکے بندے گھبرائی نا اسی تیرے یاراں تو غم کھائی نا مولا دے کول جا کے روزہ پہلے بول گا ماہ رمضان آیا رحمتاں دی جھولدا دونوں لڑائی کرن گے دونوں رب نال جھگڑا کرن گے اللہ کی جہنم اندر جان نہیں دینا اسی جنت لے کے جانا ہے جنتی بنا دیتا جائے اللہ سب تو والے منو اتحانو میں من دی بفیق کا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون